اللہ اکبر اللہ حضرات جی بکار توجہ کر دے جانا ہے آج کئی لوگ کہندے نے مہنگائی دا سیلاب آ گیا ہے لوگاں دے لگ ٹوٹ گئے نے لوگ بھوک دے نال مرن لگ پینے دکاناں بند ہو گئی نے کارخانے تے کاروبار تے تجارتاں تے کم بند ہو گئے نے انج کرو اس سال قربانی نہ کرو او قربانی والے پیسے غریبانوں دے چھڑو بالکل غلط مسئلہ ہے بالکل گھٹیا سوچ ہے اے اس بندے دی سوچ ہے جڑا اسلام تو نفرت کردہ ہے اس بندے دی سوچ ہے جڑا اسلام تو دور ہے اللہ اکبر اللہ روایت صحیح البخاری دے اندر تو آج دی غربت دی گل کرنا ہے میں مدینے دی غربت دا خال تینوں سنان لگا وائے میرے پیغمبر علیہ السلام دے کول ایک خاتون آ جاندی ہے سونیا محبوبہ میں اپنا نفس تو ہاڈے قبضے دے اندر کرنا چاہنی آئے میرے نال نکاح کر لو یا مینوں لونڈی بنا کے رکھ لو آپ فرماندے نے مینوں تے حاجت کوئی نہیں مینوں تے ضرورت کوئی نہیں کول ایک صحابی بیٹھے ہوئے نے تے کھڑے ہو گئے عرض کرتے نے سونے آئے تو انو تے ضرورت کوئی نہیں مینوں ضرورت میرا نکاح دنال کروا دے ہوئے آپ فرماتے نے ٹھیک کروا دے نوائے انج کرنا حق مہر واسطے کوئی چیز غیرتے دس دے سونے میں بڑا غریب آئے حق مہر واسطے میرے کول کوئی چیز نہیں میرے پیغمبر فرماندے نے جہاں گھر دے اندر چلا جائے لوگے دا چھلا بھی مل جاوے تے لے آئی او میں تیرے حق مہر دے اندر کر چھڑاں گا اے گیا تے واپس آ جاندہ ہے عرض کردہ ہے سونے آئے مینوں لوگے دا چھلا بھی نہیں ملیا میرے گھر دے اندر اتنی غربت ہے اس صحابی دے گھر دے اندر کنی غربت ہوئے گی آج مینوں بخا کوئی ایسا گھر آج مینوں بخا کوئی ایسی غربت جس گھر وچ لوگے دا چھلا بھی موجود نہ ہوئے نہیں سمجھائی میں تنوں صحیح بخاری دی دوسری حدیث سنا کے سمجھا دینا وائے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دے کول ایک بندہ آیا ہے عرض کرتا سونیا میں روزے دی حالت دے اندر اپنی بیوی تے واقعہ ہو گیا کنٹرول نہ کر سکیا ہن میں کی کراں محبوبہ کی کرنا چاہیدا ہے آپ فرماندے نے جانا 60 مسکیناں نوں کھانا کھلا دے محبوبہ میں نہیں کھلا سکدا فرمایا جا تو مہینیاں دے روزے رکھ لے سونے میں نہیں رکھ سکدا آپ فرماندے نے بیٹھ جائے تھوڑی دیر تو بعد ایک کھجوراں دا ٹوکرا آیا ہے آپ فرماندے نے کدھر گیا بھئیو بندہ غریب جیا محبوبہ میں موجود میں بیٹھا ہویا ہاں فرمایا حکم کرو آپ فرماندے نے اے کھجوراں دا ٹوکرا لے جا تے اپنے محلے تے غریباں وچ تقسیم کر دیوی اگوں کی کہندا ہے سونیا میرے پورے محلے دے اندر میرے تو ود کے غریب ہے کہیں نہیں مدینے دی گل مدینے دی گل آپ نال مسکرائی جاندے نے نال فرمائی جاندے نے آپ فرماندے نے جاؤ اللہ دیا بندیا اے ٹوکرا کھجوراں دا لے جا آپ ہی کھا لیا جے اللہ صدقہ قبول فرما لین گے اللہ اکبر اللہ نہیں سمجھ آئی بخاری دی
تیسری حدیث سن لو، میرے پیغمبر دے کئی انج دے صحابہ بھی سان جنہ دے کول جسم تے پہنن واسطے صرف کوئی کپڑا ہوندا سی۔